دے گلے وچوں خط کھولیا وہ توید نہیں وہ امام حسن دا خط حضرت امام قاسم دے گلے وچوں کھول کے میرے امام نے جڑے ویلے پڑھنا شروع کیتا اوپر لکھیا کری حسان میرے تے ویرا جد او ویلا آوے تیرے اکبر نالو پہلے میرا قاسم برچھی کھاوے بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیکہ یا وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا نبی اللہ گونج پا جو سپڑیے صلاۃ و سلام علیکہ یا وعلا آلکہ و اصحابکہ یا رحمتا للعالمین کملی والے دی سب آل کربل دے وچ کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریراں دے کم آ گئی کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریراں دے کم آ گئی مٹی کربل دی خاکیں شفا بن گئی جد تو روشن ضمیراں دے کم آ گئی مٹی کربل دی خاکیں شفا بن گئی جد تو روشن ضمیراں دے کم آ گئی شام والے سٹریا جدوں قافلہ اگے اگے سی سید دا سر جا رہا شام والے سٹریا جدوں قافلہ اگے اگے سی سید دا سر جا رہا اپنے پریوار قیدی نو
تقدار اپنے پریوار قیدی نو تقدار ان دی راکھی اسیران دے کم آ گئی کملی والے دی سب آل کربل دے وچ دکھیاں ازلی تحریراں دے کم آ گئی کھل کے مقتل دے ول دوویں لخت جگر کہ زینب خدایا تیرا شکر کھل کے مقتل دے ول دوویں لخت جگر کہ زینب خدایا تیرا شکر میری محنت دا اج مینوں ملے ثمر میری محنت دا اج مینوں ملیا ثمر میری اولاد ویران دے کم آ گئی کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریراں دے کم آ گئی اللہ رب العزت دی حمد و صلاۃ و بعد درود و سلام برکے سید الانبیاء محبوب کبریا شافع رود جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد انتہائی واجب الاحترام معزز و محترم حاضرین و سامعین و سامعات دوستو بزرگو نوجوان ساتھیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ماہ محرم الحرام شریف جاری و ساری ہے اور خطبہ جمعۃ المبارک دے اندر تو سماعت کر رہے آل رسول اور خانزادہ رسول آپ دی زندگی اور واقعہ کربلا دے واقعات سماعت کر رہے جس طرح کے پچھلا خطبہ جمعۃ المبارک تو سانے سماعت کیتا حضرت امام مسلم بن عقیل اور آپ دے بچیاں دی شہادت اس تو بعد انشاءاللہ وہ تو ہی آغاز کریں گے قرآن مجید فرقان حمیدی آیت مقدسہ تلاوت کرنے شرف حاصل کیتا اللہ نے فرمایا کہ قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى اللہ نے فرمایا کہ محبوب لب کھولو تے مٹھا مٹھا بولو قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى کہ اے لوگوں میں تو ہڈے کو کچھ اجرت نہیں منگدا کوئی اس تو علاوہ معاوضہ قیمت نہیں منگدا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى بس ایک منگنا کہ میری آل دے نال مودت کرے آجے ایک ہوندی ہے محبت تے ایک ہوندی ہے مودت محبت ٹوٹ سکتی ہے پر مودت دا ایسا تعلق کا رشتہ ہے کہ جنہی ٹوٹ نہیں سکتی میں سادہ جا کر کے سمجھا دے ماں کہ ایک ہوندی ہے لوہے دی تلوار تے ایک ہوندی ہے عشق دی تلوار تلواران دو طرح دیا نہیں
علماء مفسرین فرماندے نے کہ ایک لوہے دی تلوار تے ایک عشق دی تلوار جتھے لوہے دی تلوار چل جائے وہ ایک نو دو کر دیندی ہے تے جتھے عشق دی تلوار چل جائے تے وہ دونوں ایک کر دیندی ہے لوہے دی تلوار چلے تے ایک نو دو کر دیئے تے عشق دی تلوار چلے تے دونوں ایک کر دیئے علماء فرماندے نے کہ اس طرح مودت ہے جیڑا تے نبی پاک دی آل تے اولاد نال مودت کرے گا اوندا ایتھے بھی بیڑا پار قبر وچ بھی بیڑا پار تے حشر میں بھی بیڑا پار اللہ نے فرمایا کہ میرے محبوب دی آل دے نال مودت کرے آجائے اللہ حضرت مجددین و ملت شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ نے اس محبت اور مودت دا اپنے انداز سے بڑا مٹھا جا رنگ پیش فرمایا چلیے اللہ حضرت مزار تے جی بھئی جمعہ کوئی اور وقت ہوئے تے بندہ لبی چوڑی تقریر کر لیندے پر جمعہ میں مخصوص وقت دے اندر بھی رہنا ہوندے اور مخصوص وقت دے اندر رہ کے اپنا موضوع بھی بیان کرنا ہوندے بھئی جڑا اعلیٰ حضرت سرکار دا عقیدت مند بیٹھا ہے تے اسی سارے سچے پکے سنی ٹنا ٹن سنی تے اعلیٰ حضرت والے سنی تے جن نے نال جانا پھر ہاتھ چکے بولے سبحان اللہ اللہ حضرت فرماندے نے کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا کہ تو ہے نور تیرا سب گرامہ نور کا نوجوانوں شیخ پورا قربر جبات یانے والیو اللہ حضرت سرکار نے نبی دی آل نال مودت دسی بریلی دا بازار نوجوان جھنڈیاں لگا رہے جھنڈے لگا رہے کوئی لٹا لگا رہا ہو کوئی گلیاں سجا رہا کوئی بازار سجا رہا ہو ایک نوجوان بریلی دے بازار چو داخل ہویا انہیں پوچھے لٹا کیوں پہ لگا دے ہو اے بازار کیوں پہ سجا دے ہو اے گلیاں تے محلے کیوں پہ سجا دے ہو بریلی دے نوجوان کہنے لگے اج ساڑے محلے نبی دا ملاد ہے اج ساڑے محلے نبی دا ملاد ہے اس نوجوان نے پوچھیا اے دسو خصوصی خطاب کتا ہے بریلی دے نوجوان کہنے لگے اج خصوصی خطاب امام الائمہ امام المتقین امام المناظرین شاہ احمد رضا خان فاضل بریلوی دا خصوصی خطاب ہے اس نوجوان خیال آیا جس ہستی دے نام دے نام انہیں القابات پہ لگ دینے ہوئے نا کہ اس ہستی دا خطاب میں بھی سن کے جاؤں ادھر بریلی دے نوجوان نے ارادہ کر لیا اج اساں اللہ حضرت سرکار نو انجنی لے کے آنا اج بڑے پروٹوکول نہ لے کے آنا ہے انہاں بریلی دے نوجواناں نے ایک سونی کی ڈولی تیار کرائی اس ڈولی واسطے 4 مزدور تلاش کیتے جڑے بلے شام دا بیلا ہویا ڈولی چکن دا وقت قریبی آیا مزدور بلائے گئے 3 مزدور ہی آ گیا چوتھا نظر نہیں آ رہا جلدی دے نال چوتھا مزدور بھی تلاش کیتا جڑے بلے چوتھا مزدور ہی آیا او سید زادہ ہے او نبی دا پتر نبی دا خون آل رسول ہے جڑے بلے ڈولی چکن والے ڈولی لے کے اللہ حضرت سرکار جو حجرت دے باہر چلے گئے کہنے لگے حضرت جی باہر آ گاؤ خطاب دا بیلا ہو گیا ہے اللہ حضرت سرکار نے سونی جی دستار پہنی سونا جا جبہ پہنے آؤ سونا جا خصہ پہنے آؤ وقت امام نے جڑے بلے پہلا قدم حجرے بچو باہر رکھے آؤ بریلی دے نوجوانوں نے نعرہ مارے آؤ کہ نعرہ مار کے کہنے نے نعرہ رسالت
بریلی دے نوجوانوں نے نعرہ ماریا آلہ حضرت سرکار حجرے چ باہر تشریف لے کے آئے آلہ حضرت سرکار ڈولی چ بیٹھ گئے ڈولی چکن والے ڈولی لے کے ٹرن لگے جڑے بلے ڈولی تھوڑی دور لے کے گئے آلہ حضرت فرما لگے ڈولی چکن والے ہو ذرا ڈولی زمین تے رکھے آگے ذرا ڈولی زمین تے رکھے آگے جڑے بلے ڈولی زمین تے رکھی وقت دا امام روندیا باہر نکلے آؤ اکھا میں چھے اتھروں نے اتھروں انج ڈگ دینے جی میں تسبیح دے دانے ٹوٹ کے زمین تے ڈگ دینے آلہ حضرت سرکار نے ہاتھ جوڑے نے کہ رو کے کہنے لگے ڈولی چکن والے ہو اے دسو تہاڈے وچ سید کون ہے تہاڈے وچ نبی دا پتر کیڑا ہے مینوں کملی والے دی خوشبو پہ آندی ہے ایک نوجوان سامنے آ کے کہنے لگا حضرت جی مزدوراں کول مزدوریاں کرائیاں جاندیاں نے انہاں دیاں برادریاں نہیں پوچھیاں جاندیاں آلہ حضرت فرمان لگے اے دسو تہاڈے وچ سید کون ہے مینوں کملی والے دی خوشبو پہ آندی ہے کہ کل قیامت والا روز میرے کولو کملی والے نے پوچھ لیا اے احمد رضا ساری زندگی میریاں نعتاں لکھدا رہیاں ہے ساری زندگی لوکاں نوں میریاں حدیثاں سنادا رہیاں ہے پر میرے پترا کولو ڈولیاں چکاندا رہیاں ہے میں کملی والے نوں کیڑا جواب دیواں گا اے دسو تہاڈے وچ سید کون ہے ایک نوجوان سامنے آیا کہنے لگا حضرت جی میں سید زادہ ہاں میں نبی دا خون ہاں میں نسل رسول ہاں میں خون بطول ہاں سید زادے فرما لگے میں سید زادہ ہوں اللہ حضرت سرکار قدم پھڑ لے کہ فرمان لگے اتھے معاف کرنے اپنے نانے جو میریاں شکایتاں نہ لاویں کملی والے دا سامنا نہیں کیتا جانا سید زادے نے معاف کر دیتا ہوں اللہ حضرت فرمان لگے نا میں معافی انج نہیں لینی ہن معافی انج لواں گا کہ ڈولی تسی گوو گے ڈولی میں احمد رضا چک کے لے کے جاواں ڈولی میں احمد رضا چک کے لے کے جاواں گا سید زادے ڈولی چ بیٹھ گئے وقت امام نے ڈولی کندھے تے اٹھا لی سید زادے ڈولی چ بیٹھے اعلی حضرت سرکار وقت دا امام وقت دا مفتی اعظم اپنے کندھے تے ڈولی چکیے نالے ڈولی چک کے لگے جا رہے نالے روندے لگے جا رہے ہن ہاتھ تھلے نہ رکھے اجے نالے روندے لگے جا رہے نالے اے کوئی پڑھدے جا رہے تیری نسل پاک میں ہے بچہ بچہ ہن اپنی آوازاں قربان کر دیو اپنے جذبے قربان کرو کوئی ہاتھ تھلے نہ رکھے باہر تو اندر والے سارے انج ہتھاں نوں جھنڈے بنا لو تے سارے میرے نال مل کے پڑھو کہ تیری نسل بچہ بچہ نور کا کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ سارے ہاتھاں نوں چک کے پڑھو کہ تیری نسل ساڈا ایمان اوہی عقیدہ ہے جیڑا اللہ حضرت دا عقیدہ ہتھاں نوں چوکے اپنا ایمان پختہ کرو سارے ہتھاں نوں چکو انہاں ہتھاں قیامت نوں گوائیاں دینیاں ہتھاں نوں اونچا کرو شرماؤ نہیں انہاں ہتھاں نوں چوکے پڑھو تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا کہ تو ہے عین نور تیرا سب گھرانہ
سارے ہوئی آنکھوں کے تو ہے عین نور تیرا سب گرانا اللہ نے فرمایا محبوب کہہ دیو کہ میں تو ہڈے کو کچھ نہیں منگدا بس میری اہل بیت دے نال مودت کرے آجے کہ اعلیٰ حضرت سرکار نے دسے ہے اعلیٰ حضرت سرکار نے دسا کہ وقت دا مفتی ہونا اپنی جگہ وقت دا مبلغ ہونا اپنی جگہ وقت دا کتب الحدیث ہونا اپنی جگہ پر نبی تے پتران دا حیا اپنی جگہ نبی دے پتران دا ادب اپنی جگہ میری ملت ہونا چوانو اگر میں آل دی عقیدت اور محبت چی لگیا رہنا تے ساری تقریر تو ہن پتہ کہ ایک دا واقعہ میں آل دا سنانا تو پھر کربلا جانے ابھی توجہ کرے آجو میں پچھلا خطبہ جمعۃ المبارک چھوڑیا سی کہ میرے امام علی مقام امام حسین مسلم عقیل شہید ہو گئے تھے امام حسین 2 یا 3 محرم الحرام میدان کربلا سواریاں رک گئیاں میرے امام نے اپنے غلامہ کو پوچھا کہ اس مقام دا نام کی ہے لوگا عرض کیتی حضور انہوں میدان ماریا کہنے نے آپ نے پوچھا کہ اس کا کوئی اور نام بھی ہے عرض کیتی حضور انہوں میدان کربلا کہنے نے میرے امام نے فرمایا اکبر عباس قاسم سارے اپنے بھائی بھتیجے بھانجے کٹھے کر کے میرے امام نے فرمایا اتھے خیمے لگاؤ یہ ساری آخری آرام گاہ میری ملت نہ جوانو پھر 7 محرم دی تاریخ ہے میرے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ یزید دا ایک کوئی پیغام ہو رہی ہو حسین بیعت کر حسین یزیدی بیعت قبول کر میرے امام دا بھی ایک کوئی پیغام ہے حسین دا سار تے کٹیا جا سکتا پر پلید ہتھا میں ہاتھ نہیں دے سکتا حسین اپنے بھتیجے بھانجے پتر قربان تے کرا سکتا ہے پر پلیدی بیعت قبول نہیں کر سکتا کیوں یزید پلید ہے پر حسین دے ہاتھ تے نانے دے ہاتھا میں چاہے نے وہ ہاتھ نانے دے جنہ ہاتھا نو رب آکھے کہ ید اللہ فوق ایدیہم انہ ہاتھا نو رب اپنے ہاتھ آکھے ہووے کافر جڑا واقع آکھے ہووے کافر جڑا واقع آکھے میری ملت نہ جوانو 7 محرم دی تاریخ یزید نے پیغام دیتے تا ابن سعد نو کہ انہ دا پانی بند کر دیو پانی بند کرا دیتا اس واسطے پانی بند کرایا کہ حسین دا علی اصغر پیاسا روے گا سکینہ پیاسی روے گی آل اطہار دے چھوٹے چھوٹے بچے پیاسے رونگے تے حسین اپنے بچہ دے رحم تے ترس آئے گا تے حسین میری بیعت کر لبے گا پر انہوں نہیں سی پتا کہ آل رسول نے ایک خون رسول نے ایک زہرہ دے لال نے ایک ڈٹ سکتے نے باطل کے جھک نہیں سکتے انہا پانی بند کیتا میرے حسین نے پیغام دے کے فرما دیتا کی ہویا جے تو سا پانی بند کر دیتا ہے اصحاب محمد گھر بلے آسا روزے رکھ لینے اصحاب روزے رکھ لینے میری ملت نہ چوانو چل دیاں 9 تے 10 محرم دی درمیانی شب آگئی اور رات کمیں گدری بے شمار سالہ دے اندر میں تو ہنو اور رات دے کسے سنائے اور رات کمیں گدری میں ایک جملے بچ مقادمہ کہ اور رات کمیں گدری یا حسین جاندہ سی یا حسین دی بہن زینب جاندی سی کہ او 10 محرم دی رات کمیں گدری سی میری ملت نہ جوانو میں مختصر کر کے عرض کران آج کسے بہن دا ویر پردیس ہے جانا ہوئے نا تے پتہ ہوئے کہ صبح ویر دی فلائٹ ہے تے بہنہ ساری رات اپنے ویر نو سون نہیں دینیا ساری رات اپنے ویر اندے کول بیٹھیاں رہندیاں نے تے اس یقین نال بیٹھیاں رہندیاں نے کہ پتہ ہے کہ ویر ٹر جانا ہے تے 2-2.5 سال بعد آنا ہے پتہ نہیں مڑ ملاقاتاں ہونیاں نے کہ نہیں ہونیاں اس زینب دا حوصلہ ویخ جمیں رات گزر دی جا رہی سیدہ زینب دا کلیجہ بھی منہ والا آ رہا شالہ رات محرم والی سیدہ زینب اس رات نو بول کے کہتے ہیں کہ شالہ رات محرم والی سہب ریاں دی تھی وے
رات مکے نہ دن چڑے اج میرا ویر جدا نہ تھی وے میرا ویر جدا نہ تھی وے میری ملت نہ جوانو ادھر چڑے بلے فجری ویلا قریب ہویا میرے امام نے فرمایا اکبر جی بابا اکبر او اذان سنا جڑی مدینے پڑھدا سے او اذان سنا جڑی مدینے سنا دا سے اکبر نے ریت ٹپے تے کھلو کے آخری اذان مدانے کربلا بچ فجر دی پڑھی تے پھر او علی اکبر میری ملت نہ جنو جدو مدانے کربلا بچ اذان پڑھی پرندیاں رک کے شہزادے دی اذان نو سنیا پرندیاں تے ہواواں رک کے شہزادے دی اذان سنی میرے امام نے فرمایا اکبر فوج دا سپاہ سالار ہے تے جانا ذرا میدان جہاد دا جائزہ لے کے آؤ جا ذرا میدان چیک کر کے آؤ کربلا دا رابی لکھدا شہزادہ علی اکبر جڑے بلے میدان کربلا بچ گئے سارے میدان دا جائزہ پہ لنگے میں شہزادہ علی اکبر نے دیکھیا اور سامنے ایک خاتون ہے انہیں اپنے چہرے پہ چٹے رنگ دا کپڑا کیتا ہے اپنے اوپر چٹے رنگ دی چادر لئی ہے کدے اپنے دوپٹے دے نال میدان صاف کر دی ہے کدے اپنے ہتھاں دے نال کنکراں نو چگ دی ہے شہزادہ علی اکبر نے پوچھا بی بی کون ہے پر کوئی جواب نہیں آیا پھر پوچھا بی بی کون ہے کوئی جواب نہیں آیا شہزادہ علی اکبر واپس آ گئے میرے امام نے فرمایا اکبر پتراؤ 10 میدان دا جائزہ لے کے آ گیا ہے عرض کیتی واہ واہ میں جائزہ لے کے آ گیا ہوں پر ایک عجیب منظر بھی دیکھ آیا ہوں میرے امام نے فرمایا پتراؤ 10 کیڑا منظر دیکھ آیا ہے شہزادہ علی اکبر نے ہاتھ جوڑ لے تے عرض کیتی واہ واہ میں دیکھیا ہے ایک برقع پوش خاتون ہے انہیں چٹے رنگ دی چادر لئی ہے او میدان صاف کر دی ہے کدے اپنے دوپٹے نال میدان صاف کر دی ہے کدے اپنے ہتھاں دے نال کنکراں نو چگ دی ہے میرے امام نے سنیا میرے امام نو امی دیاں یاداں آ گئیاں میرے امام زارو کتار رون لگ میں پردیساں سے بیٹھے ویراں نو پچھو او پردیساں سے بیٹھے بھائیاں نو پچھو او جڑے عید شب رات نو کلے ہوندے نے جدوں اوے انہاں نو ماما دیاں یاداں ہوندیاں نے انہاں دیاں پردیساں سے بیٹھ کے کلیجے پھٹ جاندے نے انہاں نو ماں یاد ہوندی ہے انہاں نو ویر یاد ہوندے نے انہاں نو داج کے تے نان کے یاد ہوندے نے او ویکھ اج میرا حسین بھی پردیس سے بیٹھا ہے میرے حسین نو ماں دیاں یاداں آ گئیاں میرے امام دیاں اکھاں تے اتھرو آ گئے اکبر نے کھوٹ کے بابے نو سینے نال لایا کہنے لگے واہ واہ تے روئے کیوں میرے امام نے پتر دا متھا چومیا تے رو کے فرمان لگے اکبر پتراؤ تینوں پتہ ہے او بی بی کون ہے عرض کیتی بابا مینوں نہیں پتہ کون ہے میرے امام نے سینے نال لایا میرے امام نے فرمایا اکبر او تیری دادی میری ماں فاطمہ ہے جڑی میدان نو صاف کر دی ہے میری امی نو پتہ ہے اتھے میرے پتراں لیٹنا ہے اتھے میرے پوتریاں لیٹنا ہے اتھے میرے دوتریاں لیٹنا ہے اتھے میرے حسین لیٹنا ہے ماما والے ماما دے کول اسے فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپ ہی چپ کر جاندے اللہ میری ملت نہ چوانو
بس پھر میرے امام نے نماز فجر پڑھائی، میرے امام نے پھر خطبہ ارشاد فرمایا، پھر خونی سورج طلوع ہو گیا، ادھر 10 محرم دی تاریخ آ گئی، وارو وار جناب حور قربان، وہاب عبداللہ قلبی قربان، حبیب ابن مظاہر قربان، سارے وارو وار جا رہے۔ ادھر میرے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تیاری فرما رہے۔ ہن سنے آجے میرے امام تیاری فرما رہے، ادھر شہزادہ قاسم حضرت امام حسن مجتبی دا پتر ہے، شہزادہ قاسم نے آ کے اپنے چاچے نو انج کر کے نا جپھا مارے تے رون لگ پہ۔ میرے امام نے انج کر کے بھتیجے دیا اکھاں تو اتھرو صاف کر کے نا تے میرے امام نے بھتیجے نو نا سینے نہ لایا تے سینے لا کے کہنے لگے او قاسم رویا کیوں پترا؟ چاچے دا چہرہ ویکھ کے تے رو کے کہنے لگے ابو دی یاد آئی ہے، اج ابو دی یاد آئی ہے۔ میرے امام نے ویر دا نام پردیساں جب بیٹھ کے سنیا تے بھتیجے نو گھٹ کے جپھا مار لیا، فرما لگے قاسم رونا، اویخ میں تیرا ابو بھی ہوں تیرا چاچو بھی ہوں، تیرا ابو بھی ہوں تیرا چاچو بھی ہوں۔ یہ تو کوئی پردیسیاں نو پوچھے نا، پردیسیاں جدو ویران دی یاد آوے تے حال کی ہوندہ ہے۔ میرے امام علی مقام امام حسین نے پوچھا کہ قاسم آیا کدھر ہے؟ عرض کی تھی چاچو جی میں بھی میدان کربلا وچ جان دی اجازت لینا ہے۔ میرے امام نے بھتیجے نو سینے نہ لا کے فرمایا قاسم پتر تینوں اجازت نہیں ہو میرے پترا، تو میرے ویر دی تصویر ہے، تینوں ویکھنا تے ویر حسن یاد آ جاندہ ہے، تینوں نہیں ہو اجازت میرے اشیر پترا۔ حضرت امام قاسم چیخ مار کے بے ہوش ہو گئے، میرے امام متھا چم چم کے بھتیجے نو جگا رہے۔ ادھر سیدہ زینب بھی آ گئیاں، میری ملت نہ چوانو۔ ادھر میرے امام علی مقام امام حسین نے امام قاسم دے گلے بچ تبیز بکھیا تو او ویر دی گل یاد آئی۔ ویر حسن نے امام حسین نو آکھیا سی کہ ویرا جدو اوکھا بیلا یا ویرا تے آ میں قاسم دے گلے بچ ایک تبیز پاچھ رہا تے اوکھے بیلے آ پڑھ لمیں، اوکھے بیلے پڑھ لمیں۔ جڑے بیلے میرے امام نے خیال آیا کہ اس تو بڑا اوکھا بیلا کوئی نہیں، میرے امام نے وہ قاسم دے گلے بچ تبیز اتاریا تے میرے امام نے انج کر کے کھولیا، تبیز سے لکھا پتہ کی ہے۔ میرے امام نے جڑے بلے امام قاسم دے گلے بچو خط کھولے آؤں، وہ تبید نہیں، وہ امام حسن دا خط حضرت امام قاسم دے گلے بچو کھول کے میرے امام نے جڑے بلے پڑھنا شروع کیتا اوپر لکھیا کری حسان میرے تے ویرا جد او ویلا آوے تیرے اکبر نالو پہلے میرا قاسم برچھی کھاوے۔ میری ملت یا نوجوانوں، میرے آقا حسین جڑے بلے خط پڑھے آؤ، ویر دا خط سینے نال لائیاؤ، اپنے بھتیجے دا متھا چومے آؤ تے کہنے لگے قاسم پترا اٹھ، اج مینوں میرے مرشد حسن بولو اجازتاں مل گئیاں نے، جا پترا جا میں تینوں نانے دے سپرد کرنا آؤ۔ شہزادہ قاسم ٹردیاں آؤ، جڑے بیلے اپنی ماں لالا دے خیمے سے گئے، اپنی ماں فرما دے خیمے سے گئے، شہزادہ قاسم اپنی ماں کو تیار پہ ہوندے، جڑے بیلے ماں نے پتر نو تیار کیتا، ماں نے پتر دا متھا چومیا زلفاں سواریاں تے ماں کہنے لگی وے قاسم پتر آؤ یہ حسن دا پتر تے پتر آؤ ماں دیاں لاجاں رکھ کے ہونیاں نہیں، میدان کربلا وچ باپ دیاں کمیاں نہ ہون دیویں۔ عرض کیتی ماں دس لاجاں کیویں رکھی دیاں نے، ماں نے پتر
پتر نو سینے نال لایا میں فرما کہن لگیا وے قاسم پترا وے عباس بعد کٹے گئے نہیں انہیں ہائے نہیں کی تھی انہیں اپنی ماں ام البنی دی لاج رکھی یہ پترا وے انہوں محمد دا بچپن لٹیا گیا انہیں اپنی ماں زینب دی لاج رکھی یہ پترا وے علی اکبر دی لاج تے گھوڑے توڑنے نہیں انہیں اپنی ماں ام لیلا دی لاج رکھنی یہ پترا وے جدوں تیر وجن ہائے نہ چنی یہ پترا اپنی ماں دیاں لاجاں رکھ گئے ہونیاں شہزادہ قاسم نے ہاتھ جوڑ لے عرض کر دے اماں میں انج دی لاج رکھ کے آواں گا قیامت تک پتر میرے تے ناز کرنگے ماواں تیرے تے ناز کرنگیاں پتر میرے تے ناز کرنگے ماما تیرے تے ناز کرنگیاں جڑے بلے شہزادہ قاسم تیاری ہے اپنی پھپھو دی قدماں تے ہاتھ رکھے عرض کردنے پھپھا بولیا چلیا معاف کریا نے پھپھو کدے تساں بلایا ہوئے میں آواز نہ سنی ہوئے پھپھو ماں مینوں جاندی واری معاف کریا نے ادھر شہزادہ قاسم جڑے بلے تیاری ہو کے میدان کربلا وال ٹرے ادھر جڑے بلے کتاباں وچ لکھیا ہے امام قاسم دا ایک جتو دا تسمہ بھی ٹوٹیا ہے حضرت امام قاسم نے جڑے ویلے سر تے دستار سجائی ہاتھ وچ تلوار پکڑی گلے وچ جبا پہنیا جدوں خیمے وچ حسن دا پتر باہر نکلیا انج لگدا ہے جویں چن دا ٹکڑا پیا جاندا ہے جویں کوئی چن دا ٹکڑا پیا جاندا ہے میری ملت دے نوجوانوں شہزادہ قاسم جڑے ویلے یزیدی فوج دے قریب پہنچے ابن سعد کہنے لگا جلدی کرو تیر مارو علی دا پتر بچ کے نہ جا پائے اے حسن دا پتر نہ جائے ایک کہنے لگا سانو نہیں پتا اے کون ہے اے نوجوان کون ہے امام قاسم دے کنا بچی آواز دیئی کہ آپ فرما لگے ایک دوسرے نو کی پوچھ دیا میں کون آجو میں اپنا تعارف آپ کرا دینا میں حسن دا پتر میں علی دا پترا میں حسین دا بھتیجا میں محمد دا دوترا تے میری دادی دا نام فاطمہ ہے میں فاطمہ دا بھی پترا میری ملت جو نوجوانوں امام قاسم نے اپنا تعارف آپ بیان کیتا میرے امام نے فرمایا آؤ میرا مقابلہ کرو اس پوری یزیدی فوج دے اندر ایک بڑا بڑا سپاہ سالار اس یزیدی فوج دے اندر سب تو بڑا جنہوں سپاہ سالار کہندے سن اوندا نام ازرق پہلوان ہے او ازرق پہلوان دے اس اندر 4 پتر نے ازرق پہلوان ابن سعد کہنے لگا اندہ مقابلہ تو کرنا ہے ازرق کہنے لگا اس چھوٹے جا بچے دا میں مقابلہ کی کرنا ہے اندے واسطے میرا ایک پتر ہی کافی ہے امام قاسم دے کنا وچ آواز ہے اس دور دے اندر اس یزیدی لشکر دے اندر اندے 4 پتر موجود سن امام قاسم نے آواز سنی تو کہنے لگے ازرق پہلوان اپنا کلا پتر نہ بھیجی 4 کٹھے پہ اپنا کلا پتر نہ بھیجی اپنے 4 پتر کٹھے بھیج پر انہوں سمجھ نہ آیا انہیں اپنا پہلا پتر بھیجیا امام قاسم نے ایک تلوار دا وار کیتا انہیں 2 ٹکڑے کر دیتے ازرق پہلوان نے دوسرا پتر بھیجیا امام قاسم نے وار کیتا انہیں سر تو لے کے ان زمین تک 2 ٹکڑے کر دیتے ازرق پہلوان نے تیسرا پتر بھیجیا انہیں سر اتاریا انہیں سر یزیدی فوجیہ والے سوٹ دیتا ازرق پہلوان نے چوتھا پتر بھیجیا امام قاسم نے حملہ کیتا واصل جہنم کیتا اپنی تلوار نال چک کے انج کر کے انہیں پیو دے قدماں دے وچ سٹ دیتا ازرق پہلوان بڑا غصہ آیا برز حالانہ دوڑدا لگایا آ رہا
امام قاسم تے وار کیتا حضرت امام قاسم نے انج کر کے وار روکیا حضرت امام قاسم فرمان لگے بڑا پہلوان بنیا پھرنا ہے تینوں تے سواری تے بیٹھن دا بھی نہیں پتا آؤ ویکھ تیری سواری دی منید پہ لٹک دیا اس ارجک پہلوان نے انج کر کے نیچے بیکھیا امام قاسم نے حملہ کیتا ارجک پہلوان دے دو ٹکڑے کر دیتے تے نعرہ مارے اپنے دادے علی والا تے نعرہ مار کے کہنے لگا بڑا پہلوان بنیا پھرنا ہے تینوں نہیں پتا میں عباس دا شاگرد نہیں پتا میں عباس دا شاگرد ہوں میں عباس دا شاگرد ہوں شیخ فرا والو سچی دسیا دے او جندے شاگرد قاسم دا آگ کمال پھر عباس دا کی جمال ہوئے عباس دا کی جمالیاں میں گا میری ملت نوجوانوں ادھر جدر امام قاسم دی تلوار چل رہی ہے یزیدیاں دیاں لاشاں گردیاں ابن سعد کہنے لگا ان ہاتھ تھلے نہ رکھا جے دبانا خاموش نہ رکھیا جے ابن سعد اس شہزادے دی لڑائی ویکھ کے اس شہزادے دی جنگ ویکھ کے اپنے فوجیاں نو کہنے لگا ان دی لڑائی ویکھ کے اج پتہ لگیا ہے کہ شیراں دے پتر بھی شیر ہی ہوندے ان دی لڑائی ویکھ کے اج پتہ لگیا کہ شیراں دے پتر بھی شیر ہی ہوندے حسینیت میری ملت نوجوانوں ابن سعد کہنے لگا ان دی لڑائی ویکھ کے اج پتہ لگیا کہ شیران دے پتر بھی شیر ہی ہوندے نے شیران دے پتر بھی شیر ہی ہوندے نے میری ملت نوجوانوں حضرت امام قاسم لڑی جا رہا شہزادہ قاسم لڑی جا رہا اچانک شہزادہ قاسم دی سواری زخمی ہو گئی میرے امام نے خیمے میں چنے کھیاؤ قاسم دی سواری زخمی ہو گئی ہے میرے امام نے جلدی دے نال اپنی سواری اپنا گھوڑا بھیجے آؤ شہزادہ قاسم اپنے چاچو دے گھوڑے تے سواری ہو گئے جدر وہ حضرت قاسم دی تلوار چل رہی ہے یزیدیاں دیاں گردناں اڑ دیاں اچانک شہزادہ قاسم واپس آ رہا ہے اپنا گھوڑا بھی لے کے آ رہا ہے اپنے چاچو حسین دا گھوڑا بھی لے کے آ رہا ہے انہاں یزیدیاں دے گھوڑے بھی لے کے آ رہا ہے انہاں یزیدیاں دے گھوڑیاں دے اندر ارزق پہلوان دا بھی گھوڑا لے کے آ گئے میرے امام نے فرمایا قاسم پترہ کتنی آیا ہے عرض کردنے چاچو جی کدے ایک گھٹ پانی مل جاوے ہے میں وعدہ کرنا ہوں ایک بھی یزیدی فوجی واپس نہیں جاننے مانگا میرے امام دیا اکھا چیئے تھوڑی آگے ادھر انگوٹھی دے دے آؤ نے پہ آؤ کہ کہنے لگے قاسم پتر آؤ میرے کل پانی تے کوئی نہیں پر آ جاؤ اس انگوٹھی نو چوس لے حوضے کو سرد لطفیاں جان گے شہزادہ قاسم نے چاچو دے ہاتھ والی انگوٹھی چوسی شہزادہ قاسم واپس میدان وچ چلے جائے گردنہ اڑائی جا رہے ابن سعد کہنے لگا وہ اس بپھرے شیر دے کوئی قریب نہ جاوے دورو حملے کرو دورو پتھر مارو انہاں تیرہ دے برسات کر دیتی انہاں برچیاں دی برسات کر دیتی انہاں پتھرہ دے برسات کر دیتی ایک نیزہ تے برچی امام قاسم دے دل تے آنچ لگے آؤ امام قاسم سواری تو دیچے تشریف لکے آ رہے تے رو کے کہنے لگے ادرکنی چاچو جی میں نے پھڑے آنے
چاچو جی میں تو پڑیا میرے امام دوڑ کے گئے جا کے اپنے بھتیجے قاسم نے پکڑے آؤ میرے امام دی بارگاہ چ عرض کی چاچو جی میری اکھیاں صاف کرے آ گئے میرے امام نے بھتیجے دیاں اکھاں صاف کیتیاں اکھاں وچ اتھرو نے میرے امام نے بھتیجے نو سینے نال لایا تے کہنے لگے قاسم پترا آجا ماں آپ ملنے خیمے لے چلنا پھپھو نہ ملنے خیمے لے چلنا عرض کی چاچو جی میں خیمے نہیں جانا پوچھا پھر پترا رویا کیوں ہے عرض کہتے ہیں چاچو جی میں رویا مان لوکھوں میرا چاچا کلا رہ گیا ہے میرا چاچو کلا رہ گیا ہے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ شہزادہ قاسم دی روح پرواز کریں گے میرے امام قاسم دی میت لے کے جڑے بلے ماں دی گودی بچ رکھی ماں نے وال نہیں کھولے ماں نے سینہ نہیں پٹیا ماں نے سر تو دوپٹہ بھی نہیں اتارے آؤ انج کر کے پتر دے متھے دا بوسا لے آؤ جب بوسا لے کے کہنے لگی بے لے بیا میرے پترا میں ماں دیاں لاجا رکھیاں نہیں میں میرے پترا تیری مہربانی ماں دیاں لاجا رکھیاں نہیں بے شک پتر ٹھنڈ اکھیاں دی گھر وچ کرنا اجالا پر اینا ساریاں چیزاں نالو سانو پیارا کملی والا میری ملت نہ چاہو ماں نے آکھا کہ بے شک پتر ٹھنڈ اکھیاں دی تے گھر وچ کرن اجالا پر اینا ساریاں چیزاں نالو ود کے سانو کملی والا سب تو پیارا سانو کملی والا میری ملت نہ چوانو اے او امام قاسم کہ جندہ اتنا بڑا قدر کہ جب میرا امام اپنے بھتیجے دی لاش چک کے خیمے میں لے کے آئے سن خیمے میں لے کے آئے سن میرے امام جدوں قاسم دی لاش خیمے میں لے کے آئے تے سینہ چاچو دے سینے نہ لگیا تے پیر زمین تے پیر گڑی دے نہیں اتنا جوان سی 13 سال تو تھوڑی جی عمر زیادہ سی امام قاسم دی اولاداں والے بیٹھے ہو تو ہاڑیاں بھی اولاد ہیں جدو حضرت امام قاسم نے مدینہ چھوڑیا سی نا تے امام قاسم نے مدینے اپنے گھر والی چھت تے پرندیاں واسطے ایک سونے سونے بول بنائے سن مٹی دے برتن انہاں برتنہ میں پانی بھی ڈال دے سن تے دانا بھی ڈال دے سن مدینے دے کبوترانوں پانی بھی ڈالنا تے دانا بھی ڈالنا تے جدو مدینہ ٹرن لگے سن تے اپنے چاچو حضرت محمد بن حنفیہ نو عرض کی تھی چاچو جی میں چاچو حسین کربلا چلے اب پچھو میرے کبوترانوں دانا پاندے رہے آجے تے پانی ڈال دے رہے آجے حضرت امام محمد بن حنفیہ فرمانے نے میں پہلے دن پانی تے دانا ڈال کے آیا کبوتر تے آئے پر نہ انہاں پانی پیتا تے نہ انہاں دانا کھادا اگلا دن ہویا تے پھر میں جا کے اسی طرح پانی بھی ڈالیا تے دانا بھی ڈالیا کبوتر پھر آئے انہاں پانی بھی نہ پیتا تے دانا بھی نہ کھادا اگلا تیسرا دن آیا تے میں جا کے پھر پانی بھی ڈالیا تے میں دانا بھی ڈالیا کبوتر پھر آئے کبوتر پھر آئے انہاں پانی بھی نہ پیتا تے دانا بھی نہ کھادا میرا ایمان کہنا کبوتر بھی کہنے ہونگے ٹر گئے دلدار دلاں دے تے وطنوں چک پہاڑا اجڑی بستی نظری آوے کنڈ جتی جد یارا میری ملت جنا چوانو آخر
آخرکار ادھر میدان کربلا وچ امام حسن دے دوسرے شہزادے بھی شہید ہو گئے، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بھی شہزادے میدان کربلا وچ شہید ہوئے۔ ایک بات ذہن وچ رکھو، امام حسن دے ایک پتر دا نام عمر بھی سی، ابو بکر بھی سی، انہاں دا نام پتہ کیوں نہیں لیندے؟ کیونکہ انہاں دا نام میرے نبی دے یاراں دے نام دے نال نسبت ہے، اس بات سے انہاں دا نام نہیں لیا جاندہ بھئی، پر اسی گج وج کے لینے نے تے راج لینے نے۔ ساڈا جدوں دل کرے، جتھے دل کرے، جڑے مقام تے دل کرے، جس جگہ تے دل کرے، اسا اوتھے ہی نہ لینے ساڈا گھر دل